سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے سونا اے من مونا اے چن وی تیرا کھڑونا اے ماں صدقے جاوے سونیا نہ ایویں انگلی ہلایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ صدق اللہ علیہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، کلمہ پڑھن تو بعد جڑا بھی مسلمان کوئی بھی نیکی کرے اللہ پاک او دی نیکی دی قدر کرتے ہیں۔ خلوص دل نال کیتی ہوئی نیکی معمولی بھی ہوئے تو معمولی نہیں ہوتی، کیونکہ اخلاص نال کیتی ہوئی نیکی اللہ پاک او دے بدلے مسلمان نو دنیا آخرت دے اندر عزتاں اور پلائیاں عطا کرتے ہیں۔ ہر نیکی دی اپنی اپنی جگہ ایک حیثیت ہے، اہمیت ہے، لیکن جس نیکی دا میں آج ذکر کرنا چاہنا وہ ہے اخلاص دے نال کیتا ہویا صدقہ۔ ایدہ اللہ دے ہاں بڑا مقام ہے۔ صدقہ کیے اللہ پاک نو خوش کرنے واسطے، راضی کرنے واسطے بندہ اپنی کمائی دے وچوں رزق دے وچوں اللہ دے رستے دے اندر خرچ کرے
وہ خرچ مسجد تے ہوئے، مدرسے تے ہوئے، علماء تے ہوئے، طلباء تے ہوئے، یتیماں تے ہوئے، مسکیناں تے ہوئے، بیوہ تے ہوئے، جدوں بندہ اللہ دے عطا کیتے ہوئے مال وچوں اللہ دے رستے دے اندر صرف اللہ نو راضی کرن واسطے خرچ کرتا ہے تو اللہ پاک انہوں جو مقام عطا کرتے نے اس مقام دا مقابلہ کوئی نہیں۔ ہر طرح دیاں مصیبتاں، دکھ، ازمائشاں، آفتاں، بلاواں انہاں کولوں نجات دا اور خوشیاں حاصل کرن دا ایک بہترین طریقہ ہے صدقہ۔ جس طرح ایک پنجابی دے اندر بات معروف ہے کہ صدقہ بلاواں نو، ہر بلا، ہر مصیبت، ہر آفت او دے تو نجات دا بہترین طریقہ صدقہ ہے۔ ضروری نہیں کہ صدقہ بہت زیادہ ہوئے، جتنا بھی ہوئے، ہزاراں روپیہ نہیں خرچ کر سکتے، سینکڑوں ہی صحیح، سینکڑوں نہیں کر سکتے، دسیوں صحیح، 1 روپیہ خرچ کر سکتے ہو تو 1 ہی صحیح۔ ہر روز اپنی روٹین دے اندر یہ بات شامل رکھو، زیادہ نہیں تو تھوڑا صحیح، ہزاروں نہیں تو 1 روپیہ ہی صحیح، جتنی توفیق ہے اللہ دے رستے اندر ہر روز صدقہ ضرور کیا کرو، کیونکہ یہ دے نال مصیبتاں دور ہوندیاں نے، خوشیاں حاصل ہوندیاں نے۔ تے معمولی نہ سمجھیا کرو کہ میرے کول پیسے تھوڑے نے، کمائی تھوڑی ہے، آمدنی تھوڑی ہے۔ روٹین بناؤ جتنا بھی ہو سکے، 1 روپیہ بھی خرچ کرو خلوص نیت نال اللہ نو راضی کرنے واسطے، تے پتہ کتنا مقام ہے۔ صحیح البخاری اور صحیح مسلم دے اندر حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جدوں کوئی مسلمان اللہ نو راضی کرنے واسطے اپنی حیثیت دے مطابق 1 روپیہ بھی خرچ کرتا ہے تو پھر اللہ پاک بڑی محبت دے نال انہوں قبول فرماندے نے۔ اگر وہ اللہ نو راضی کرنے واسطے 1 کھجور دے برابر بھی صدقہ کرے، اللہ پاک کو دا اخلاص ویکھدے نے، خلوص دل نو ویکھدے نے، نیت ویکھدے نے، قبول کر کے انہوں اپنے دائیں ہاتھ دے اندر رکھ لیندے نے۔ حدیث پاک دے الفاظ نے یربیہا لصاحبہا کما یربی احدکم فلوہ حتی تکون مثل الجبل۔ اللہ پاک پھر او دی پرورش کر دے نے، انہوں پال دے نے، او دے صدقے نو۔ 1 کھجور دے برابر ہے، 1 روپیہ ہے، لیکن خلوص دل ہے، اللہ میری حیثیت ہی نہیں ہے تے میں تینوں راضی کرنے واسطے خرچ کر رہے ہیں۔ اللہ پاک پھر انہوں پال دے نے، او دی پرورش کر دے نے۔ فرمایا جس طرح تواڈے جو کوئی انسان کسی جانور دے بچے دی پرورش کرتا ہے، انج اللہ پاک وہ دی پرورش کرتے نے، حتی تکون مثل الجبل، اتوں تک کہ کھجور دے برابر کیتا ہویا صدقہ پہاڑاں دے برابر ہو جاتا ہے۔ اس واسطے معمولی نہ سمجھیا کرو، جیسے تھی سارا دن اور نیکیاں کرتے ہو، نمازاں پڑھتے ہو، اذکار کرتے ہو، تلاوت کرتے ہو، صبح شام دے وظیفے پڑھتے ہو، کم از کم جتنا بھی ہو سکے اللہ دے رستے اندر ہر روز اپنی حلال کمائی دے وچوں صدقہ ضرور کریا کرو۔ اچھا، اللہ پاک دے رستے دے اندر خرچ کرنا، انفاق کرنا، سخاوت کرنا دی حیثیت سن چکے ہو۔ جدوں انسان سخاوت کرتا ہے، کوئی بھی نیکی کرے تے شیطان روکدا ہے۔ پچھلے خطبات جمعہ اندر میں وضاحت کر چکے ہیں کہ شیطان تے انسان نو نماز پڑھن تو بھی روکدا ہے، ذکر و اذکار تو بھی روکدا ہے، تلاوت تو بھی روکدا ہے، شیطان روکدا ہے، لیکن سب تو زیادہ محنت اور کوشش شیطان انفاق فی سبیل اللہ تو روکن تو کرتا ہے۔
सखावत करन तो, सदका करन तो रोकता है। सब तो ज़्यादा कोशिश दिल में वसवसे पाउंदा है कि अगे कमाई किन्नी कोई, मसां दे खर्चे पूरे होंदे ने, बच्चों दियां फीसां ने, मकान दा किराया है, फिर बिल ने, तनख्वाह किन्नी के, आमदनी किन्नी के, बड़ियां ज़रूरतां ने, तू तो आप हकदार है, तेनू किहड़ी लोड़ है खर्च करन दी, दिल च वसवसे पाउंदा है। लेकिन जिहड़ा बंदा इस दे बावजूद, वसवसे आउण दे बावजूद, ज़रूरत होने के बावजूद अल्लाह के रस्ते अंदर खर्च करे, हाय मुस्नद अहमद दी हदीस है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, मा यखरुजु रजुलन सदक़तहु इल्ला मिन फक्के लिहयई सबईना शैतानन। फरमाया जड़ा बंदा सारियां शैतान दियां तदबीरां दे बावजूद अल्लाह दे रस्ते दे अंदर सदका कर देंदा है, इंजे कि 70 शैतानां दे जबड़े फाड़ के उन्हें अल्लाह दे रस्ते दे अंदर सदका कीता है। जरा अल्लाह दे रस्ते अंदर सदका करता है, गोया 70 शैतानां दे जबड़े फाड़ के उन्होंने जलील करके, बर्बाद करके, हरा के जित जाता है, तो अल्लाह के रस्ते अंदर खर्च करता है, जो इंसान सदका करने की हिम्मत और जुरत पैदा करता है। तो सुनो, परेशानियां, मुसीबतां, आजमाइशां, दुख, बार बार अहबाब दियां दरखास्तां, दुआ वास्ते ठीक है, दुआ करनी भी चाहिए और दुआ करवानी भी चाहिए, दुआ के अंदर बड़ा असर है। लेकिन आफतां, मुसीबतां, बलावां टालन दा बेहतरीन तरीका वो सदका जे। मुसीबतां वध गईयां सदका ना करन दी वजह तो, बीमारियां थोड़ियां तो ज़्यादा हो गईयां सदका ना करन दी वजह तो, नफरतां पै गईयां सदका ना करन दी वजह तो, लड़ाइयां झगड़े बढ़ गए सदका ना करन दी वजह तो। सदका करो, जो तुहाडी कमाई है, जिहड़ी तुहाडी कमाई है, तुहाडी कमाई जो तुहाडा ओ ही है जो तुसां खा लिया है और हजम कर लिया है, पा लिया है ते हंडा लिया है, या अल्लाह के रस्ते अंदर खर्च करके ते आखिरत के अंदर जखीरा कर लिया, वो तुहाडा है। बाकी जो भी छड़ दिओ वो तुहाडा, वो किहदा है? वो वारसां दा है, वो वारसां दा, वो तुहाडा नहीं। हुण तुसीं उहदे मालक नहीं, वो जिवें चाहन खर्च करन, इस्तेमाल करन, तकसीम करन, हुण तुहाडा हक नहीं। ते जे तुहाडा माल तुहाडे काम ना आवे, कई बंदे कमाई करते रहंदे ने, सारी जिंदगी जोड़ते रहंदे ने, आप चंगा खाना भी नहीं ते चंगा पाना भी नहीं ते अल्लाह के रस्ते अंदर देना भी नहीं। कोठियां बना लईयां, जायदादां बना लईयां, गड्डियां बना लईयां, जमीनां खरीद लईयां, बैंक बैलेंस वधा ले, सारी जिंदगी तरलियां ना कड्डी, दुनिया तो गए ते सारा कुछ की फायदा इहो जी कमाई का? फिर तो करून वाला हिसाब होया ना, जिन्हें खजाने जमा कीते ते फायदा कोई ना होया। हालांकि नेक लोग क्या भी के आहसन कमा आहसन अल्लाह इलैक, अल्लाह ने तेनों माल दे के तेरी दुनिया सवार दी है, अल्लाह के रस्ते में माल दे के तू अपनी आखिरत सवार ले। बंदा कमाई करे तो सारी कमाई उस तरह छड़ जाए, अपने काम ही ना आवे, ना दुनिया ते ना आखिरत के अंदर, क्या फायदा उस कमाई का? कमाई करो, अच्छा खाओ, अच्छा पहनो। कई बंदे फिक्र करते रहते हैं आने वालियां नस्लों की, हालांकि नहीं, हर बंदा अपना अपना नसीब नाल लैके आता है। हत्ता के कोई मेहमान भी आवे तो अपना नसीब लैके आता है। तो जिन्हों अल्लाह ने पैदा किया है, जी तुहाडी औलाद है, तुहाडी नस्ल है, इन्हों अल्लाह ने एवें बेकार ही बगैर नसीब तो भेज दिता नहीं, ਉਹਦੇ नसीब ਉਹਦੇ नाल ने। मैं एक दिन एक वाकया पढ़ रहा सी, एक ताबी नूं बंदा सवाल करता है, कोई गल सुना। उन्हें कहा जग बीती सुनावा कि हड बीती सुनावा? उन्हें कहा नहीं, जहां दीदा इंसान है, बड़िया बड़िया सल्तनत हुकूमत सहाबा किराम का दौर, आइमा का दौर तू वेखिया है, कोई जग बीती गल सुना। कह लगा मैं अपनी अखां नाल वेखिया है, उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह दुनिया तो गए ते 11 दिनार विरसा छोड़िया। 11 दिनार दे विचों ओदा कफन, ओदा दफन, सारे इंतजामात भी करने पे। लेकिन कुछ देर तो बाद मैं वेखिया उमर बिन अब्दुल अजीज दा एक एक बेटा एक एक वक्त के अंदर 4-4, 5-5 लाख दिनार खर्च कर रहा सी। इस तरह मैं खलीफा
غالباً شام بن عبد الملک ویکھیا ہے، دنیا تو گیا، لاکھوں نہیں بلکہ کروڑوں دی تعداد دے اندر درم و دینار خزانے جائیداداں اپنی اولاد واسطے چھوڑ کے گیا۔ ایک وقت آیا ویکھیا اس خلیفہ دے پتر گلیاں دے اندر کشکول چوکے تے بھیک منگدے پھردے سن۔ اے اپنے اپنے ہر کسے دے نصیب ہے۔ اس کوشش نہ رہو کہ میں فلاں واسطے بنا جاواں تے فلاں واسطے کما جاواں، ہر کسے دے اپنے اپنے نصیب ہے۔ اپنی کمائی دا آپ فائدہ اٹھاؤ، کما کے کھپ جو تسی تے عیش کرے کوئی، نہ تہاڈی دنیا تے نہ تہاڈی آخرت بنے، کی فائدہ جے؟ سن لو دھیان نال، جڑا بندہ کمائی نال اینی محبت کردا ہے، نہ اپنے تے خرچ کردا ہے نہ اللہ دی راہ وچ خرچ کردا ہے، پتہ پھر او دا حال کی ہوندا ہے؟ دنیا تو جاندے ہاں، اللہ پاک نے بڑا پیارا منظر پیش کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ پاک نے فرمایا اے کائنات دے لوگوں انفقوا مما رزقناکم، اللہ نے جو تانوں مال دیتا ہے او دے وچوں خرچ کرو، من قبل ان یاتی احدکم الموت، موت آن تو پہلو، موت دا فرشتہ نظر آن تو پہلو اللہ دے رستے دے اندر مال خرچ کر لو۔ اللہ پاک نے فرمایا ایسا نہ ہووے کئی بندے جدوں وقت آخر آ جاندا ہے کی آندے نے لولا اخرتنی الی اجل قریب، اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے، اللہ تھوڑا جہا وقت دے دے، الی اجل قریب، تھوڑا جہا ٹائم دے دے، تھوڑی جی مہلت دے دے، تو جڑی مہلت دیں گا او دے وچ میں کی کراں گا، سن دھیان نال تینوں پتہ لگے صدقہ کرن دی اہمیت کتنی ہے تے صدقے دے نال مرتبے کنے ملدے نے دنیا دے اندر اور آخرت دے اندر۔ سننا دھیان نال موت دا فرشتہ نظر آ گیا، وقت آخر آ گیا، زندگی ختم ہون لگی، اللہ پاک کے عرض کرتا ہے فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ، یا اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے، اگر موت تو پہلو مینوں تھوڑی جی مہلت دے دویں تے میں کی کراں گا، اے نہیں کہے گا میں توبہ کراں گا، اے نہیں کہے گا میں کلمہ پڑھاں گا، اے نہیں کہے گا میں نمازاں پڑھاں گا، اے نہیں کہے گا میں سجدے پہ جاواں گا، بلکہ کی کہے گا فَأَصَدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ اینا مقام ہے، کاش تینوں سمجھ آ جائے دنیا تو جاندہ بندہ اے وہ مولتا منگے گا، اللہ مینوں تھوڑی جی مولت دے دے میں صدقہ کراں، مینوں تھوڑا جہا ٹائم دے دے میں مال خرچ کراں۔ اللہ پاک نے فرمایا او وقت آن تو پہلو اپنی زندگی اندر خرچ کرو، ادوں مولتا منگدا ہے، حالانکہ مال ادوں دا نہیں بلکہ وارثاں دا ہے، دل کرے تے ایدی طرفوں صدقہ جاریہ بنا، نہ دل کرے تے نہ۔ سننا تے آن نال جڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، اللہ پاک انہوں کتنا مقام اور مرتبہ، کتنی فضیلت اور کتنے فوائد عطا کر دینے۔ سننا تے آن نال دنیا دے اندر جتنیاں بھی آسمانی کتاباں آئیاں، دنیا دے اندر
اندر جتنے بھی اللہ پاک دے نبی آئے ساریاں دا مقصد اے ہوئی سی کہ لوگاں دا تزکیہ کیتا جاوے، لوگاں نو گناہاں کولوں پاک کیتا جاوے، تزکیہ نفس واسطے آئے۔ سننا تے آن نال تزکیہ نفس واسطے بہترین طریقہ اللہ دے رستے اندر خرچ کرنا تے صدقہ کرنا، انفاق فی سبیل اللہ، سخاوت کرنا تزکیہ نفس دا بہترین طریقہ ہے۔ کتھے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا وَاسَيُ جَنَّبُ حَلْ أَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ اللہ پاک نے فرمایا وَاسَيُ جَنَّبُ حَلْ أَتْقَى، ان قریب بندہ بچا لیا جائے گا جڑا متقی بن گیا، ان قریب بندہ بچایا جائے گا گناہاں دے کولوں، سختیاں دے کولوں، مصیبتاں دے کولوں، اس بندے نو بچا لیا جائے گا۔ کیڑا بندہ؟ الذی یؤتی مالہ یتزکا، اللہ پاک نے فرمایا جڑا بندہ اپنا مال دیندا ہے اللہ دے رستے اندر پاکیزگی واسطے۔ سننا تے آن نال اللہ پاک نے فرمایا کسے دا او دے تے احسان نہیں تے کسے دا بدلہ نہیں دیندا۔ وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى، مال دیندا ہے کسے دے احسان دا بدلہ نہیں، مال دیندا ہے اپنے مفاد واسطے نہیں۔ کیوں دیندا ہے؟ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى، چاہتا ہے میرا رب میرے تے راضی ہو جائے تے وَلَسَوْفَ يَرْضَى۔ اللہ پاک نے فرمایا او دے انج کرن نال ان قریب او دا رب او دے تے راضی ہو جائے گا۔ رب کیویں راضی ہوئے گا؟ مال خرچ کرے گا دا رب دے تے راضی ہو جائے گا۔ سننا تے آن نال اللہ پاک دے قرآن دا دوسرا مقام صدقہ کرنا، انفاق فی سبیل اللہ، تزکیہ نفس دا بہت بڑا ذریعہ ہے۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی خذ من اموالہم صدقہ، خذ من اموالہم صدقہ تو خیرهم وتزکیہم وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ پاک نے فرمایا سونیا خذ من اموالہم صدقہ تو تغیرہم، فرمایا انہاں دے کولوں مال دا صدقہ وصول کریا کرو، مال دے وچوں صدقہ قبول کریا کرو، انہاں دے مال دا صدقہ جڑا ہے او دے بدلے تو تغیرہم و تو زکیہم، اللہ پاک نے فرمایا انہاں نو پاکیزگی بھی حاصل ہو جائے گی تے انہاں دا تزکیہ نفس بھی ہو جائے گا۔ انبیاء دا مشن تزکیہ نفس نو حاصل کرن دا بہترین ذریعہ صدقہ ہے۔ سننا تے آن نال جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے، سننا تے آن نال تسی دعاواں کراوندے ہو نا کہ مصیبتاں نے دعاواں کرو، پریشانیاں نے دعاواں کرو، ساڈے تے آفت آ گئی ہے دعا کر دیو، اس مصیبت چ پھس گئے ہیں مشکل آ گئی ہے دعا کرو اللہ حل کر دے، آسانیاں کر دے۔ سننا تے آن نال تسی جنوں بھی دعا واسطے کہندے ہو سکتا بھول جائے، کیوں جی؟ کسی مولوی صاحب نو کہندے ہو، قاری صاحب نو کہندے ہو، حاجی صاحب نو کہندے ہو، تہجد گزار نو کہندے ہو، نمازی نو کہندے ہو بھی میرے واسطے دعا کری، کہندے ہو نا، ہو سکتا جنہوں کیا جے وہ بھول جائے تہاڈے واسطے دعا کرے نا۔
تے یا کتے او دعا کرے بھی تے ایک بار کر دے گا بھی مینوں فلاں نے کیا سی دعا کریو تے میں دعا کر دینا. سانوں کئی کہندے اسی جمعے ایک دفعہ دعا کر دی, جدوں یاد آوے دعا کر دئی دی. ہو سکدا بھول جائے تے جے یاد آوے بھی تے کدی دعا کر دے. انج ہی ہو سکدا ہے نا, ہر ویلے تے دعا کرن نہیں نا لگا رہے گا. لیکن ہر ویلے دعاواں ملدیاں نے کیویں صدقہ کرن نال, خرچ کرن نال. کسی عام نمازی تہجد گزار نیک بندے دیاں نہیں, بلکہ اللہ پاک دی نوری مخلوق فرشتیاں دیاں دعاواں ملدیاں نے. کتھے لکھیا صحیح البخاری, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما من یوم یصبح العباد فیہ الا ینزلان ملکان یقول احدہما اللہم آت منفقا خلفا ویقول الآخر اللہم آت ممسکا تلفا. ہائے میرے اللہ, نبی پاک نے فرمایا صحیح البخاری دی حدیث, صبح دے وقت ہر روز دو فرشتے آسمان تو اتردے نے. ایک فرشتہ ہر ویلے دعا کری جاندا ہے, کہندا ہے اللہم آت منفقا خلفا, اللہ جڑا تیرے رستے وچ خرچ کردا ہے, جڑا تیرے رستے وچ صدقہ کردا ہے, او دا مال, او دا کاروبار, او دا رزق ہور زیادہ کر دے. کون دعاواں کردا ہے؟ فرشتہ. تے دعاواں صبح تو شام تک کری جاندا ہے. ہے کوئی ایسا جنوں دعا واسطے کہو تے سویر تو لگ کے شام تک تواڈے کاروبار واسطے, رزق واسطے, کام واسطے دعاواں ہی کردا رہے؟ ہے کوئی انسان ایسا؟ اے مفت دی ڈیوٹی ہے, خرچ کرو جنی توفیق ہے. لازمی ہے کہ ہزاراں روپے ہی خرچ کرنے نے, جنی توفیق ہے. تے فرشتے دی ڈیوٹی لوا چھڑو. اچھا ہر روز فرشتہ تہاڈی ڈیوٹی کرے تے کم کتوں تک پہنچے گا؟ نبی پاک نے فرمایا فرشتہ دعاواں کری جاندا ہے, اللہ جڑا خرچ کرے او دے رزق وچ, کاروبار وچ, مال وچ ہور اضافہ کر دے. تے دوجا فرشتہ بد دعا کردا ہے اللہم آت ممسکا تلفا, یا اللہ جڑا مال ہون دے باوجود کنجوسی کردا ہے, بخیلی کردا ہے, تیرا نام سن کے بھی نہیں دیندا, اللہ او دا مال ضائع کر دے. دوجا فرشتہ بد دعاواں کردا ہے. اس واسطے تسی آپ فیصلہ کرو بھی اگے ساڈے پلے کی ہے, ہن بد دعاواں کروانیاں نے کہ دعاواں کروانیاں نے. سننا تے آن نال جڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے, اللہ پاک او دی امداد کردے نے, تعاون کردے نے. اگر ظاہری حالات دے اندر بندے او دا ساتھ نہ دین, اللہ پاک غیبی طریقے نال او دی مدد کر دیندے نے. صدقہ کرن والے اللہ پاک او دے دوست بن جاندے نے, حامی بن جاندے نے. ظاہری طور تے کوئی اسباب نہ بھی ہون, اللہ غیبی طور تے امداد کرتے نے. کتے لکھیا ہے صحیح مسلم شریف, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ تریا جا رہا سی, جاندیاں جاندیاں صحرا دے اندر, کھلے میدان دے اندر انہیں ویکھیا بدلی دا ایک ٹکڑا ہے. بدلی دے وچوں آواز سنی, اس کے فلان, اس کے حدیقت فلان, کہ اے بدلو جاؤ فلانے بندے دے باغ نو, کھیتی نو پانی لگا دو. بدلا جو آواز سنی, بدل چل پے, وہ بندہ بھی ٹر پیا. کتے لکھیا صحیح مسلم شریف, نبی پاک نے فرمایا بندہ بھی ٹر پیا ویکھن واسطے. غیبی آواز, بدلاں نو حکم. او کیڑا اللہ دا نیک بندہ ہے جدی امداد واسطے اللہ پاک نے آسمان تے بدلاں نو ٹور دیتا ہے. صدقہ کرو. اگر لوگ تواڈے مخالف ہو جان
ہواواں دے رخ تہاڈے نال موڑ دین گے اگر بندے تہاڈا ساتھ نہ دین گے رب اپنے نوری ملائکہ نال ٹور دے گا یہ اتنا بڑا عمل ہے ہائے میرے اللہ تر پیا بندہ بدلی دے نال نال اگے جا کے پتھریلی زمین تے ایک مقام تے اس بدلی نے بارش برسائی پانی برسایا پتھریلی زمین تے اگے نالا بنیا ہے پانی سارا جمع ہویا تے اگے چل پیا او بندہ پانی دے نال نال ٹر پیا اگے ویکھیا باغ دے اندر ایک بندہ کئی چک کے پانی واسطے رستے ہموار کر رہا ہے اونے ویکھیا پوچھیا تیرا نام کی ہے نام جدوں دسیا اوہی نام ہے جڑا بدلی دے وچوں سنیا سی او بندہ کہنے لگا تینوں کی ضرورت ہے میرا نام پوچھن دی کہنے لگا میں بدلی دے وچوں غیبی آواز سنی اس بندے دے باغ نو پانی پلا دے ہو میں بدل دے پیچھے چل پیا نہ ایتھے کوئی ٹیوبویل ہے نہ کوئی نہر ہے نہ کوئی بدل ہے کتوں بدل چلیا تے تیرے باغ نو پانی پیان واسطے میں حیران رہ گیا میں پیچھے چل پیا ویکھاں بندہ کیڑا ہے اللہ دے بندے مینوں ایک گل دس دے تیرا خاص عمل کیڑا ہے او جو تم ہی مسلمان تے میں بھی مسلمان تم ہی کلمہ پڑھنا ہے میں بھی پڑھنا تم ہی نماز پڑھنا ہے میں بھی نماز پڑھنا کیڑا خاص عمل ہے جڑا تو اللہ دی رضا واسطے کرنا ہے اللہ پاک نے بغیر کسے اسباب تو خود سبب پیدا کر دیتے نے کیڑا عمل ہے کہنے لگا اور تے کوئی خاص عمل نہیں صرف ایک عمل ہے میرے باغ دے وچوں تجارت دے وچوں کھیتی باڑی دے وچوں آمدنی دے وچوں مینوں جتنا منافع حاصل ہوندا ہے اس منافع دے میں 3 حصے کر لینا ایک حصہ اپنے بچیاں تے خرچ کرنا دوجا حصہ میں باغ دے اتے زمین دے اتے دوبارہ خرچ کر دینا تے تیجا حصہ اللہ دا ہے جنوں میں اللہ دے رستے وچ خرچ کرنا انج غیبی امداداں اج بھی مل سکدیاں نے غیب چوں آوازاں اج بھی آ سکدیاں نے اگر کوئی بندہ عزم کر لے کہ میری کمائی دا تیسرا حصہ میرا نہیں بلکہ اللہ دا ہے اپنی آمدنی دا کمائی دا تنخواہ دا دیہڑی دا تیسرا حصہ میرا نہیں میرا او دے تے کوئی حق نہیں یہ اللہ دا ہے الگ کر دے مسجد تے لگائے مدرسے تے لگائے غریباں تے لگائے بیوہ تے لگائے یتیماں تے لگائے تیسرا حصہ میرا نہیں اج بھی غیبی امداداں آ سکدیاں نے میں قربان جاواں صدقہ اتنا بڑا عمل ہے صدقہ کیتیاں اللہ پاک دی طرفوں کی مقام مرتبہ فضیلتاں تے فائدے ملتے نے سننا تے آن نال جڑا بندہ صدقہ کردا ہے صدقہ کرن دے بدلے اللہ پاک اس بندے نو عذاب قبر تو محفوظ کر لیندے نے کدے تو عذاب قبر تو کنے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سلسلہ سیادی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الصدقہ لا تطفئ عن اہلہا حر القبور نبی پاک نے فرمایا جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کرتا ہے صدقے دے بدلے اللہ پاک عذاب قبر دیاں سختیاں دور کر دیندے نے سننا تے آنال دنیا دے اندر بھی عزت سکون رحمتاں برکتاں قبر دے اندر بھی اور پھر جدو قبر چو نکل کے میدان محشر دے اندر جائے گا میدان محشر دے اندر بھی رحمتاں برکتاں سکون ملے گا صدقے دی برکت دے نال کتھے لکھے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری اور صحیح البخاری دے اندر یہ حدیث کئی مرتبہ آئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبعۃ یذلھم
یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ نبی پاک نے فرمایا قیامت والے دن جدوں کوئی مکان نہیں ہوئے گا، درخت نہیں ہوئے گا، پہاڑ نہیں ہوئے گا، ٹیلا نہیں ہوئے گا، زمین چٹیل میدان ہوئے گی تو سورج قریب ہوئے گا، سورج دی تپش دے نال لوگ پسینے اندر ڈوبتے ہون گے۔ نبی پاک نے فرمایا جدوں کسے نو کوئی سایہ نہیں ملے گا ادوں اللہ پاک کچھ ایسے خوش نصیب ہون گے جنہاں نو اپنے عرش دا سایہ عطا کرن گے، جنہاں نو اپنے عرش دے تھلے جگہ عطا کرن گے۔ نبی پاک نے فرمایا انہاں دے وچوں ایک خوش نصیب کیڑا ہوئے گا؟ وَرَجُلٌ يَتَصَدَّقُ بِيَمِينِهِ لَا تَعْلَمُ شِمَالُهُ۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ سجے ہاتھ دے نال صدقہ کردا ہے، انہا خفیہ صدقہ کردا ہے کہ کھبے ہاتھ نوں میں پتہ نہیں لگدا، کمائی کردا ہے تے اللہ دے رستے اندر خرچ کر دیندا ہے، وکھان واسطے نہیں، ریا واسطے نہیں، بلکہ اللہ نو راضی کرنے واسطے۔ نبی پاک نے فرمایا قیامت والے دن جدوں کتے سایہ نہیں ملے گا اللہ پاک صدقہ کرنے والے نو اپنے عرش دا سایہ نصیب کرے گا۔ میدان معاشر دے اندر بھی سکون ملے گا، کادی برکت صدقے دی۔ اگلی گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری جدوں قیامت والے دن فیصلے ہو جائیں گے، جہنمی جہنم دے اندر تے جنتی جنت دی طرف جا رہے ہون گے، تے جڑا بندہ صدقہ کرن والا ہے روٹین دے نال ہر روز اللہ دے رستے دے اندر صدقہ کرن والا، خرچ کرن والا، سخاوت کرن والا، انفاق فی سبیل اللہ کرن والا، نبی پاک نے فرمایا وَمِنْ أَهْلِ الصَّدَقَةِ دوئے یا من باب صدقات۔ اللہ پاک نے او دے واسطے جنت دا ایک سپیشل دروازہ بنایا ہے جدا نام باب صدقہ ہے۔ فرشتے آوازاں دین گے اے بندے ہر روز اللہ دے رستے دے اندر اللہ نو راضی کرنے واسطے صدقہ کرنے والے آ جا، تیرے واسطے باب صدقہ کھلا ہے، اے دے چوں گزر کے جنت وچ داخل ہو جا۔ سپیشل دروازہ کدے واسطے؟ ہر روز صدقہ کرنے والے واسطے۔ اور پھر صدقہ کرن نال خرچ کرن نال شیطان او دال آندا ہے نا بھی جے تیرے کو 100 ہے بھی جو 10 خرچ کرتے تے کٹنے تے ہے ہی نہیں نا۔ یہ بڑا وہم پاؤندا ہے، ویکھو آندے نے مال گھٹدا جدوں 100 چوں 10 دے جو دینے نے تے پچھے 100 تے نہیں نا رہ جانا، کٹنے تے ہے نا۔ ہائے میرے اللہ او دس دے نے کٹ دے پر اللہ برکتاں فرما دیندا ہے، رب دا وعدہ ہے صدقہ کرن نال مال کٹدا بلکہ وددا ہے۔ کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر۔ اللہ پاک رزق جدے واسطے چان ودا دین، جدے واسطے چان کٹا دین۔ اللہ پاک نے فرمایا تے جڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کرتا ہے فَهُوَ يُخْلِفُهُ وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ۔ اللہ پاک نے فرمایا جڑا بندہ اللہ دے رستے اندر خرچ کرتا ہے وَمَا أَنفَقْتُم مِّن شَيْءٍ فَهُوَ يُخْلِفُهُ۔ اللہ دے رستے اندر جتنا خرچ کر دے ہو اللہ پاک او دے بدلے عطا کر دیندے نے۔ ایک مقام ایک اور مقام ہے اتھے اللہ پاک نے حدی مقا چھڑی ہے۔ اللہ پاک نے فرمایا مثل الذین
युनफिकून अमवालहुम फी सबीलिल्लाहि कमसल हब्बतिन अंबतत सबअ सनाबिला फी कुल्लि सुंबुलतिन मिअतु हब्बतिन वल्लाहु युज़ाइफु लिमन यशा वल्लाहु वासिउन अलीम। अल्लाह पाक ने फरमाया जड़ा बंदा अल्लाह दे रस्ते दे अंदर 1 रुपया खर्च करदा है ओदी मिसाल किंजे जिवें एक बंदा जमीन दे अंदर गंदम दा एक दाना बीजदा है, उस दाने तो ज़ारी तौर ते घट गया है ना, जे हाथ में 4 दाने सन ते 1 दाना बीज दिता ते पिछे किने रह गए, 3 ही रहने ने ना, ज़ारी तौर ते घटदा है। पर अल्लाह पाक ने फरमाया 1 बीज दा है ओदे विचों सिट्टा निकलदा है 7 बालियां, 1 बाली दे उत्ते 100 दाना। अल्लाह पाक ने फरमाया बीजिया 1 ते मिले किन्ने किन्ने कणक दा 1 दाना बीजिया ओदे बदले किन्ने 700। फरमाया जो मेरे रस्ते अंदर खर्च करता है मैनू राजी करने वास्ते ओदी मिसाल इंजे 1 खर्च करता है ज़ारी तौर ते 1 घट जाता है, जिवें 1 दाने दे बदले वक्त तो बाद मैं 700 दाना अता कर देना, इसे तरह 1 रुपया खर्च करने वाले नू 1 वक्त तो बाद अपनी रहमत दे नाल 700 गुना अता कर देना। ये अल्लाह दा वादा है। कोलों कह रहे हैं कि कुरान पढ़ रहे हैं, कोलों तो नहीं कह रहे हैं। मैं कहां तो चाहे यकीन ना करो रब दा कुरान है, हक है कि नहीं, पर साडा यकीन नहीं, साडा बंदियां ते यकीन है, कुरान ते यकीन नहीं। बंदियां ते पता कितना यकीन है साडा, कोई बंदा वादा कर लवे कितना यकीन है। किसी दे घर जाओ ना ते बैठे होण ओ यार शाम दा टाइम खाने दा टाइम पकाया कुछ नहीं जे, पकाया कुछ नहीं जे, पता की आंदे ने हाफिज साहब अज फलां बंदे ने साडी दावत कीती है। की कीता है? दावत कीती है। अच्छा तो जे उन्हें पकाई ना होवे तो फिर लै ये हो सकता है? यकीन है कि नहीं? उन्हें 2-4 दिन पहलों एडवांस कह दिता है असा उस दिन घर कुछ पकाया, यकीन है ना? अल्लाह ते भी इसे तरह यकीन पैदा करो। अल्लाह पाक ने फरमाया जो 1 खर्च करता है ओदे बदले अंदर उन्होंने मैं 700 गुना अता कर देना। अल्लाह पाक दे कुरान दा एक और मुकाम अल्लाह पाक ने फरमाया मन ज़ल्लज़ी युक़रिज़ुल्ला क़र्ज़न हसना फ़युज़ाइफ़हु लहु अज़ाफ़न कसीरा। सुनना ध्यान नाल अल्लाह पाक ने फरमाया जड़ा बंदा अल्लाह दे रस्ते अंदर खर्च करता है इंज समझे कि अल्लाह नू कर्ज देंदा है। की करता है? की करता है? कर्ज देंदा है। अल्लाह पाक ने फरमाया मेरे ते फिर कर्ज वापस करना फर्ज हो जाता है। अल्लाह पाक दे कुरान दा एक और मुकाम इन्नल मुसद्दिकीना वल मुसद्दिकाती व अक़रज़ुल्लाह क़र्ज़न हसना। अल्लाह पाक ने फरमाया जेड़े बंदे सदका करते ने ते जड़ियां बीबियां सदका करदियां ने इंज समझो अल्लाह नू कर्ज देंदे ने। अल्लाह ने कदी किसे दा कर्ज रखिया? इत्थे बंदे जेड़े नस्ली बंदे होण ना वो किसी बंदे का कर्ज नहीं रखते ते अल्लाह पाक किसी का कर्ज रख दे। फरमाया वो इंज समझे कि अपने अल्लाह नू कर्ज देंदा है ते अल्लाह कर्ज की अदायगी नू फर्ज समझदा है, जरूर वापस करता है और ओना नहीं किन्ना 700 गुना करके वापस करता है। सुनना ध्यान नाल अल्लाह पाक ने फरमाया इन तुक़रिज़ुल्लाह क़र्ज़न हसनन युज़ाइफ़ुहु लकुम व यग़फ़िर लकुम वल्लाहु शकूरुन हलीम। जरा बंदा अल्लाह के रस्ते अंदर खर्च करता है, सखावत करता है, सदका करता है,
اللہ پاک صدقے دے بدلے اس بندے دے گناہ معاف کر دیندا ہے۔ کنیاں برکتاں کنے فائدے صدقہ کرن دے پر کدوں جدوں بندہ صدقہ کردا ہے اپنی کمائی نو اپنی زندگی دے اندر ادو فائدہ ملتا ہے، ادو کوئی فائدہ نہیں جدو موت دا فرشتہ نظر آ گیا فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ پاک نے فرمایا ادو فرشتہ کہندا ہے اللہ مہلت دے دے میں صدقہ کراں گا وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ ہائے میرے اللہ ادو کوئی فائدہ نہیں، فائدہ کدوں میں جدوں دنیا تے کماوے تے اپنی صحت دے اندر ضرورت دے اندر اپنے ہاتھ نال اپنا مال خرچ کرے۔ کئی بندے مردیاں پھر کہن گے وہ انے پیسے مسیتے دے دیو فلانی شاہ کرا دیو فلانی شاہ لوا دیو، نہیں ہوندی انہاں دی مرضی ہے۔ ہن گیم انہاں دے ہاتھ وچ کرن یا نہ کرن تینوں فائدہ کدوں سی اپنی زندگی دے اندر۔ نبی پاک نے فرمایا بندہ مال کماوندا ہے کہندا ہے میرا مال پر او دا مال اوہی ہے جو کھا لیا ہے تے ہضم کر لیا ہے پا لیا ہے تے ہنڈا لیا ہے تے اللہ دے رستے اندر خرچ کر کے تے ذخیرہ کر لیا ہے۔ قیامت نو او دا اجر ملے گا، دنیا تے عزت بھی ملے گی، برکت بھی ملے گی، گناہاں دی معافی بھی ملے گی اور قیامت والے دن نجات بھی ہوئے گی، سکون بھی ہوئے گا، اللہ دی جنت بھی ملے گی۔ اللہ پاک سانو ساریاں نو زیادہ تو زیادہ اپنے رستے دے اندر صدقہ کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر۔ سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر۔ اے حضرت حلیمہ دی محبت ہے جو نبی علیہ السلام نے چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر۔ سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر۔ خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاگ دے نینا والیا نہ اینا سرما پایا کر۔ سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر۔ سونا اے من مونا اے چن وی تیرا کھڈونا اے، سونا اے من مونا اے چن وی تیرا کھڈونا اے ماں صدقے جاوے سونیا نہ ایویں انگلی ہلایا کر۔ سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکا